ایک انسان دی نفسیات، ایک ہے جسم. نفسیات طور دے تے جڑی تکلیف انسان کو پہنچ دیے نا وہ جسم کنے زیادہ گہری ہوندی ہے. جس طرح ایک مقولہ آدن اہل عرب جراحت السنان لحتیام ولا یلتام ما جرح اللسان، کہ فرمایا کہ جب تلوار دا زخم ہوندے نا وہ بھریج دینے ایک دیوار، لیکن جڑا زبان دا زخم ہوندے نا وہ کافی عرصے تک برقرار رہندے. مرتے تک بھی لوگ آدھے پہ ہوندے یارا میں کو فلانے دی گال نہیں بھلی میں کو کیتی اس آج تک ہاں تے لکھی کھڑی ہے. تو اللہ رب العالمین نے تھا نفسیاتی عذاب کا ذکر کیتے، فرمایا جڑے اللہ نے دیتے، کہنے دیتے اللہ نے دیتے، مال سونا بھی دیتے چاندی بھی دیتے، لیکن اللہ دے رستے دے وچ نہیں دے دے تو فرمایا انہیں کو خوشخبری دے دیو کہ رب بھی تو ہم کو دردناک عذاب دے سی. اور خوشخبری جڑی ہوندی ہے تے اچھی چیز دی ہوندی ہے. خوشخبری اچھی چیز دی ہوندی ہے، بری چیز دی تو خوشخبری نہیں ہوندی. اچھی خبر دے تے ہمیشہ خوشخبری آکھیا ویندے. تو لیکن اللہ نے اتنا نفسیاتی عذاب دیتے انہیں لوگوں کو جڑے اپنے مال و دولت دا حق ادا نہیں کرے دے. فرمایا اللہ کی طرف انہیں کو خوشخبری دیو، آج جمع کر گنو جتنا جمع کر سکتے وے. او رب جڑا سونے چاندی دا سب تو زیادہ دولت مند قارون تاریخ دا اس دور دے وچ گزرے اس دنیا دا، فرمایا جب اللہ نے حکم نہیں بخشیا تو اج چند تولے چند سونے چاندی دے پیکٹ جمع کر کے تو کیویں آدمی جو حق نہ دے کہ میں اللہ دے عذاب کنے بچوے سا. اللہ فرمائندا پایا کرے نہیں دینا پیا تو رب دا قرآن آدھے میری طرفوں پیغام ہے فبشرہم بعذاب علیم، انہیں دے کتے وال دردناک عذاب تیار کیتا ویسی. وہ دردناک عذاب کیا ہے سنو وال. امام الانبیاء دے دیوانے ہو سیدنا ابو ہریرہ امام الانبیاء دے غلام سید الانبیاء دا فرمان بیان کریں کہ حضور فرمایا جڑا شخص اپنے مال و دولت دا حق ادا نہیں کرے گا قیامت دے دن اندے پہلو کو اندے پاسیاں کو جہنم دے نال گرم کیتا ویسی. جہنمی پتھرے دے نال اندے پاسے کو داغیا ویسی. فرمایا اندہ جسم پھیلا دیتا ویسی جڑے ویلے اندی حرارت دے اندر گرمی دے اندر کمی اوسی ول اندے اندر ولا گرمی پیدا کر دیتی ویسی. فرمایا او 50,000 سال دا نہیں رب دا حق ادا نہ کرن والا اس عذاب دے اندر مبتلا ہو سی. رب العالمین دی طرفوں اندے تے عذاب نازل کیتا ویسی. سارے لوگوں دا جڑے ویلے حساب مکمل ہو سی جنتی جنت دے اندر پہنچ ویسن، جہنمی جہنم دے اندر پہنچ ویسن. ول ہن دا حساب کیتا ویسی حساب دے اندر ولا بھی ہن دے مقدر دے اندر ایو عذاب ہو سی. کہ رب دا قرآن بھی آدھے والذین یکنزون الذهب والفضہ. آج سارے گھرے میں اندر موجود ہیں، ہر عورت کو دیکھو سونا کم از کم 1.5 تولہ تے موجود ہی ہے نا. وال اس تو علاوہ نقدی انہیں ہوتے زکاة ہے. سونا ایک واحد نصاب ہے جڑا بھاویں پاتی بھی ودے نا ولا بھی انہیں ہوتے زکاة دے ہونا لازم ہوئے. مثلا اگر توارے کنے ایک کار ہے یا توارے کنے ایک مانج ہے ایک گاؤں میں انہیں ہوتے زکاة کہے نہیں، توارے استعمال دیئے. ایک اگر توارے کنے سواری ہے توارے استعمال دیئے انہیں ہوتے زکاة کہے نہیں. لیکن سونا ایسی چیز ہے جب تو اسے استعمال بھی کریں دے ودے نا ولا بھی انہیں زکاة دے ہونا توارے ہوتے فرض ہے. اگر نہ دے سو ولیندہ عذاب بڑا سخت ہے. بروز قیامت امام الانبیاء علیہ السلام نے فرمایا جڑا سونے تے چاندی دی زکاة نہیں دینا نا بروز قیامت یہ پگار کے والوں کو پلایا ویسی ہے کہ پی یہ آنا جڑا نہ دینا ہے زکاة. تو صرف ایسا سمجھتے ہیں کہ سارے کنے چونکہ نصاب پورا کہے نہیں، حالانکہ نصاب سونے دا 7.5 تولے ہے کہ 7.5 تولے ہو سی تو انہیں ہوتے 40% زکاة دینی ہے. لیکن اگر کہیں کنے 7.5 تولے سونا کہے نہیں، 1/2 تولہ ہے 1 تولہ ہے اور چاندی انہیں کنے موجود ہے
5 तोले 2 तोले 4 तोले اور چاندی کا جڑا نصاب ہے وہ 52 تولے 52 تولے چاندی ہو سی تے اندر تے زکات ہو سی. لیکن اگر کہیں کنے 1 تولے سونا ہے 10 تولے چاندی ہے تے ول چاندی کا نصاب دیکھ سو سونے کا حساب کرنے انہیں پیسے جمع کرنے ول چاندی دے پیسے جمع کرنے. اور اگر انہیں دہائیں دے پیسے رلا تے چاندی کا نصاب پورا تھی ویندے تے ول زکات واجب ہے فرض دینی ہے نہ دے سی تے ول گناہگار ہو سی. تو اسی طرح اپنے مال دی بھی زکات دیو. اپنے زمین دی زکات او عشر ہوندے. زمین دی زکات کیا ہوندی ہے؟ عشر 20واں حصہ او زمین دی زکات ہے. اور جڑا مال و دولت ہے بینک بیلنس ہے ان دی جڑی زکات ہے او یہ 40% ہے. اگر سونا یا چاندی یا پیسے اس طرح دا چیزاں موجود ہیں اور گھر دے وچ نہ استعمال ہونے والے برتن اور اسی طرح کپڑے قیمتی اڈاڈا ہزار دے سوٹ ہیں اور رکھے ہوئے ہیں استعمال دے کہیں نہیں تو انہیں دے بھی تو زکات واجب ہے نا وہ بھی فرض ہے. تو لہذا اگر کوئی نہیں دے گا تو انہیں گناہ ہے اور ایسا گناہ ہے جو بار بار قرآن مجید دے اندر ولا اللہ تبارک و تعالی نے یاد دیوائے. اللہ فرمائے بروز قیامت جڑے ویلے زکات نہ دے والے نے پیشانی کو ڈمبیا ویسی انہیں دے کانڈ کو ڈمبیا ویسی پاسے ڈمبے ویسن آخیا ویسی ہاذا ما کنزتم اے اودی وجہ ہے اے عذاب تو کوئی ہی واسطے دیتا وے دے جڑا کوئی تساں نے جمع کیتا فذوقوا ما کنتم تکنزون اج چکھو انہاں مزہ جڑا تساں دنیا دے اوتے جمع کیتا. اسی طرح اگر کوئی کاروباری آدمی ہے دکان ہے اندی تو اس دکان دے اوتے بھی تے زکات واجب ہے فرض ہے. تو سارا سال دا وہ حساب کرے سی کہ میری دکان کے اندر کتنا رہ گئے مال جتنے لاکھ دا مال رہ گئے ان دا حساب کر کے 40% ان زکات ادا کرنا اس دکان کاروبار دا فرض تے واجب ہے. اگر نہ ادا کرے سی گناہگار ہے ان دی روزی دے وچ قطعاً کوئی برکت نہ ہو سی اور ان دی روزی حرام ہے. اسی طرح اللہ رب العالمین نے ہر صنف دے اندر زکات رکھی ہے عشر رکھے اور ان دے اندر رکھنے دی وجہ کیا ہے فرمایا وجہ یہ ہے کہ اہل ایمان دنیا دے اوتے حلال استعمال کریں اور آخرت دے اندر بھی سرخروئی پاویں.